اچھا، میں پچھنا ایہہ چاہ رہیا ساں کہ تسی آپوں ذکر کر رہے سو کہ اک سکیم آئی 2024 دے وچ، تسی اوہی تاجر دوست سکیم، فیر پہلے تسی شوکت عزیز دی سکیم دا وی ذکر کر دتا۔ ایہہ وی سکیم آ گئی اے اور امید ایہہ ظاہر کیتی جا رہی اے کہ جی امید اے ایہدے وچ لوک آن گے۔ تے ایہدے وچ تسی، ظاہری گل اے، تجاویز وی تہاڈے شامل اے۔ ایہدے وچ ایہہ تجویز وی تسی دتی اے کہ جی مہربانی کرو، ایف بی آر انہاں نوں تھوڑا جیہا روکو تاکہ اوہ اس سکیم وچ جیہڑے تاجر آ رہے نیں۔ تے اک ہور وی چیز سامنے آ رہی، اوہ ایہہ کہ کہہ رہے نیں کہ جی ودہولڈنگ ٹیکس دی جیہڑی، اوہدے ریفنڈ دی جیہڑی گل کیتی جا رہی اے، اوہ کوئی ریفنڈ وغیرہ وی ملے گا؟ اک دکاندار اے جیہڑا کہ ایڈجسٹ کرن دی گل تے انہاں نے کیتی اے نا، اک دکاندار اے جیہدا اک مالی سال وچ جیہڑا کم اے اوہ زیادہ ہو گیا اے، یا کوئی ریفنڈ دا وی کوئی صورتحال؟ سر، ریفنڈ دا تے کوئی اج تک میں دیکھدا رہیا، ٹھیک ہے، کہ بڑی مشکلات ہن لوکاں نوں۔ ٹھیک ہے۔ 40-40% اوہناں کولوں منگیا جاندا کہ دیو گے تے فیر ریفنڈ ہو جائے گا۔ فیر واپس ملے گا کچھ۔ میں چھوٹے تاجراں دا نمائندہ ہاں، جنہاں کول ریفنڈ دے تھوڑے تھوڑے پیسے ہوندے نیں۔ لوک کہندے نیں چھوڑ دیو۔ ساڈے جیہڑے وڈے دوست نیں، صنعتکار نیں، یا بہت بڑا تاجر اے، اوہدے ریفنڈ ہوندے نیں، لیکن اوہ وی ذلیل ہو کے چھوڑ دیندا اے۔ ایہہ ساڈے تے کہندے نیں، یار جان دیو۔ ریفنڈ والا تے اسی نہ ہی سمجھیے۔ دیکھو، تاجر دوست وی بہت اچھی سکیم سی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوہ وی اسی بیٹھ کے بنائی سی۔ جی، بالکل، بالکل۔ اور ایہہ وی نال اسی بیٹھ کے، اپنا بلال اظہر کیانی صاحب دے نال جیہڑی پوری ٹیم سی، ایہہ معاشی پالیسی ٹیم جیہڑی وزیر اعظم صاحب نے بنائی اے، اور ایف بی آر توں باہر بیٹھ کے پہلی دفعہ کیتا اے۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ فنانس منسٹری چ اسی بیٹھ کے، صحیح، ایہہ سکیم بنائی اے، بن گئی اے۔ تے ہن تکلیف تے بہت ہوئی گئی۔ دیکھو، ایف بی آر ہووے یا کسٹم، انکم ٹیکس دے لوک ہون، سیل ٹیکس دے لوک ہون، اس دے کسٹم دے لوک ہون، یقین کرو، کرپشن دی انتہا اے۔ میں تے کہندا، اس کرپشن دے اُتے کوئی ایسا قانون بنایا جاوے کہ اس ساری عمر بندہ جیل وچ رہوے جیہڑا کرپشن دے وچ پکڑیا جاوے۔ ٹھیک ہے۔ یار، ایہہ ملک کیوں نہیں ٹھیک ہو رہیا؟ اسی وجہ نال۔ دیکھو، چائنا کیوں ترقی کر گیا؟ چائنا دے کوئی سنگ نہیں ہن، یا چار اکھاں نہیں ہن، یا چار ہتھ نہیں ہن؟ چائنا نے کرپشن تے مارنے دا زیرو ٹالرنس۔ دیکھو، اوہناں نے کہہ دتا بھئی اسی مار دیاں گے اس نوں جیہڑا کرپشن کرے گا۔ کتنے وزیر، پچھلے دناں چ وی اوہناں دے کوئی دو وزیر دفاع نوں اوہناں نے سزائے موت دے دتی۔ سزائے موت دے دیندے نیں، بالکل۔ او بھائی، اگر اسی وی کر لئیے، سنگاپور دے اندر اسی طرح، سنگاپور دے اندر دیکھو، نہ تیل ہے، نہ زمین ہے، دنیا the air line اوہناں دی سب توں اچھی۔ جس ملک وچ کرپشن نہیں ہوئے گی، میں کہندا اوہ بہترین اور فوری ہر چیز ریکوری ہوئے گی اس ملک دے اندر۔ اج تے قانون بنا دین، خزانہ بھر جائے گا۔ سانوں کسے دی منت ہی کرن دی لوڑ نہیں ہے، یقین کرو۔ کرپشن اتنی ہو رہی ہے کہ یقین کرو، میرا تے کدی کدی سر مارنے نوں دل کردا ہے دیوار نال کہ جتنی کرپشن اس ملک وچ، کسے ادارے چ جاؤ، کوئی آدمی جا، بغیر پیسے توں کم ہی نہیں ہوئے۔ ہاں، جیہدا وس لگدا اوہ ہتھ مار لے۔ میں کہندا جی، ایہہ رشوت ہوندی سی تھوڑی جیہی، ہن تے اتنا کم نہیں کسے دا ہوندا جتنی رشوت دے پیسے ہوندے۔ اللہ رحم۔ اچھا، خیر، حکومت تے دعوے کردی ہے کہ جی ساڈے جیہڑا ہے اوہ کرپشن تے معاملات گھٹ ہوئے نیں۔ اچھا، ایہدے وچ اک ہور وی آ رہیا ہے جیہڑا کہ لوک کہہ رہے نیں کہ جی ایہدے وچ جیہڑا فوکس ہے اوہ سب توں زیادہ چھوٹے دکاندار تے۔ چھوٹا دکاندار، تہانوں پتہ ہے، تسی آپوں ذکر کر گئے ہو، کاروبار ہے نہیں، اخراجات اوہدے ودھ گئے نیں، اخراجات اوہدے۔ تے فیر اس معاملے نوں چھوٹا دکاندار کس طرح ہینڈل کرے گا؟ یا فیر ایہہ وی اک اوہدے تے آندا کہ جی جیہڑے بہت ہی وڈے دکاندار نیں، جنہاں the income زیادہ ہے، اوہ اس وچ شامل ہی نہیں ہوندے، تے فیر چھوٹے دکاندار دی سپیشلی اگر گل کریے تو کس طرح ایہنوں فیر مینیج کس طرح کرے گا؟ 50 لکھ توں زیادہ چھوٹا تاجر ہوئے گا۔ بالکل، چھوٹا تاجر۔ سوا 35 لکھ۔ ٹوٹل، نہیں، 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 35 لکھ پتہ نہیں کیوں کہہ دتا ہے۔ ہاں، اوہ کہندے جیہڑے ٹیکس نیٹ توں باہر۔ سر، 2001 دے اندر، جی۔ دیکھو، میں کہندا جیہڑا دکاندار بجلی the commercial metre رکھدا ہے، اوہ کاروباری آدمی ہے۔ یس، بالکل ہے۔ عبداللہ یوسف صاحب نے 2002 دے اندر یا 2003 دے اندر میرے نال اک پروگرام کیتا، اس نے 48 لکھ لوکاں دا، اگر اج توں 26 سال پہلے، ہن تے جس پاسے جاؤ دکان ہے۔ ہن تے کروڑ۔ او بھائی، دکاناں، جس سڑک تے چلے جاؤ، دکاناں دکاناں ہی دکاناں نیں۔ سمجھ آ گئی۔ تے اگر کوئی کہوے کہ ہن وی 35 لکھ نیں، تے میں کہندا اوہ زیادتی کر رہیا۔ 1.25 کروڑ توں زیادہ تاجر ہے۔ زیادہ ہونا ہے۔ اور 1.25 کروڑ تاجر ایڈوانس 10% انکم ٹیکس ادا کر رہیا۔ ٹھیک ہے۔ بجلی دے بل دے اُتے جیہڑی اماؤنٹ ہوندی ٹوٹل، اس دے اُتے اوہ وی نال پلس 18% جی ایس ٹی وی۔ ہاں، اوہ تے ہے ہی ہے۔ اور فیر ایہہ جیہڑے پیک آورز نیں، ہن لاک ڈاؤن لگا رکھیا ہے، اوہدی کوئی ضرورت نہیں ہے۔ لاک ڈاؤن we Punjab اور اسلام آباد وچ لگیا ہے۔ ہاں، باقی تے خیبر پختونخوا دے اندر کوئی نہیں ہے، بلوچستان دے اندر کوئی نہیں ہے، سندھ دے اندر کوئی نہیں ہے۔ بالکل۔ اوہ کی قصور کیتا پنجاب نے اور اسلام آباد دے تاجر نے کہ اج گرمی دے موسم وچ سارا دن کسٹمر نہیں آندا؟ کتھے آندا؟ سارا گھر کوئی دیکھو، ایہہ 3-4 گھنٹے، اوہ 3-4 گھنٹے دے اندر اسی سب توں مہنگی بجلی خریددے ہاں۔ ڈبل پیسے دے کے۔ ڈبل پیسے۔ اوہ ایہی تے پیسے نیں جیہڑے آئی پی پیز نوں ملدے نیں، آئی پی پیز نوں دتے جاندے نیں۔ ایہہ جیہڑے ساڈے پیسے نیں، ہور تے کسے جگہ توں آندے ای نہیں ہن۔ کتھوں آندے نیں؟ تے فیر اس نوں وی بند کر رہے نیں۔ جدوں ایہہ وی بند کر دیو گے تے فیر کاروباری کی کرے گا؟ کسٹمر دیکھو جدوں آندا نا، اس نے ایہہ نہیں کہنا ہوندا، "یار مینوں ایہہ پیکٹ پکڑا دے۔" اس نے بچے دے کپڑے وی دیکھ کے لینے نیں، جتیاں وی دیکھ کے لینیاں نیں۔ بعض دفعہ ادھا گھنٹہ لا کے وی نہیں لیندا۔ نہیں، نہیں، اک دکان توں نہیں لینیاں، اس توں دیکھو، تیسرے توں دیکھو، چوتھے۔ بالکل ہے۔ یار، اس نوں آزادی نال خریداری کرن دیو، سانوں آزادی نال کاروبار کرن دیو۔ دیکھو، پٹرول دی بچت تے ہوئے گی کہ اگر دن وچ وی آ رہیا، رات نوں، اوہ دن نوں آ ای نہیں رہیا، اوہ آ ای اس 4 گھنٹے چ رہیا تے کھول دیو۔ مہربانی کرو۔ اس نے جو خریدنا ہے، وہ خرید۔ دوسرا دیکھو کتنی ناانصافی ہے کہ ادھا پاکستان کھل کے بیٹھا ہے اور ادھے پاکستان نوں تسی مصیبت ہی پایا۔ دیکھو، میری تے گزارش ہے کہ برائے مہربانی وزیر اعظم صاحب، ایہنوں ختم کرو۔ ایران دے اندر کوئی لاک ڈاؤن نہیں ہے، ارد گرد کوئی لاک ڈاؤن نہیں ہے کسے ملک دے اندر، ساڈا لاک ڈاؤن ہے۔ اور اسی پٹرول وی سب توں مہنگا، تسی ٹوٹل لگا لو دنیا دے تمام ممالک دا، کسے دا اتنا مہنگا پٹرول نہیں ہے جتنا ساڈا۔ اسی خرید رہے ہاں۔ تے فیر لوک کس طرح کم کر سکن گے؟ دیکھو، آلریڈی صنعت کیوں بند ہو رہی ہے؟ پٹرول دی مہنگائی دی وجہ نال۔ ہن جیہڑا کنٹینر دیکھو کراچی توں سامان لے کے آندا، اوہ اگر 1 لکھ روپیہ لیندا سی، ہن اوہ 3 لکھ روپیہ لیندا ہے۔ تے فیر مہنگائی نہیں ہوئے گی؟ جیہڑی چیز آئے گی اوہ مہنگی ہوئے گی۔ برائے مہربانی ساڈے تے رحم کرن، ایہہ 4 گھنٹے، 5 گھنٹے سانوں کم کرن دیون۔ عوام نوں وی نہ تذلیل ہووے عوام دی۔ پنجاب وچ دیکھو پیرا فورس دے ذریعے کیا کچھ ہو رہیا۔ اوتھے تے جیہڑے دکاندار بیچارے نیں۔ آلریڈی ساڈے صوبے جیہڑے نیں، دیکھو خیبر پختونخوا ہے، بلوچستان ہے، کتنی مشکلات دا شکار نیں۔ اچھا، ایہدے تے اک ہور چیز وی ہے، اجمل بھائی، تسی آپ گل کر گئے ہو، اور اوہدے وچ ایہہ ہے کہ کہندے نیں کہ I am F دے جیہڑے ٹیکس محصولات نیں، اوہ کیونکہ پورے نہیں ہوندے۔ پچھلے دناں وچ تہانوں سنن نوں ملیا ہوئے گا کہ جی جیہڑی پٹرول تے وی لیوی لائی جاندی، اوہ اس واسطے لائی جاندی کہ جی اسی اوتھوں پورے کر رہے ہاں۔ پورے کر دے۔ ایف بی آر دے، اج کل دیکھ کے بچے نوں وی پتہ ہے کہ ایف بی are they short false. تے ایہدا وی ایہہ کہہ رہے نیں کہ ایہہ جیہڑی سکیم ہے، اوہ ہی جیہڑا ہے اوہ ٹیکس محصولات دا جیہڑا مطالبہ ہے I am if the, اوہنوں پورا کرن واسطے جیہڑا ہے جی، میں تاجر برادری نوں وی ایہہ ریکویسٹ کراں گا کہ اگر اس سکیم نوں کسے نے اگنور کیتا تے فیر اوہی جیہڑا ایف بی are the ذلالت ہے، اوہ فیر قائم رہے گی۔ اور اگر ایف بی are توں جان چھڑانی تے ایتھے آ جاؤ۔ یقین کرو، میں دیکھو 27 سال گزار دتے نیں اور شروع دن توں لڑائی کر رہیا، فکس ٹیکس سکیم دے دیو، فکس ٹیکس سکیم دے دیو۔ فکس ٹیکس سکیم اس توں اچھی نہیں ہو سکدی، تاجر دوست سکیم توں اچھی سکیم نہیں ہو سکدی۔ لیکن مہربانی کرے حکومت وی اور تاجر اگر انٹر ہونا شروع ہو جان گے نا، تے اوہنوں بند نہ کر دیوے۔ مینوں خدشہ صرف ایہہ ہے کہ بہت سارے لوک، ساڈا جیہڑا بیوروکریٹ ہے، سانوں مجبور کر لیندا ہے۔ ایہہ بہت زیادہ پڑھیا لکھیا ہے، ایچیسن دا پڑھیا ہے۔ اسی شاید سارے حکومت سمیت ٹاٹ دے پڑھے ہیں۔ اور جیہڑے حکمراناں دے بچے نیں، اوہ کاروبار کر رہے نیں سارے۔ اوہ حکومت وچ نہیں ہن۔ چند مشیر ہن، میں دیکھے جوان ہن، اوہناں دے اندر ہے چیز کہ اسی، جذبہ ہے کہ اسی ٹھیک کریے، لیکن اوہناں دے واسطے مشکلات ہون گیاں جدوں بیوروکریٹ قابو کر لے گا۔ مینوں اک منسٹر نے، بڑی پرانی گل ہے، منسٹر نے کہیا، "اجمل صاحب، ایہہ ساڈا بیوروکریٹ جدوں اسی نوں کہیے نا ایہہ کم کرنا ہے، تے اوہ کہندا، 'او سر، دونوں اندر ہو جاواں گے۔' تے جدوں اوہی کم آپ لیاندا تے کہندا، 'سر، انج کراں گے تے انج کراں گے، ہو جائے گا۔'" اوہدا اپنا کم ہوندا نا۔ تے اس واسطے بیوروکریٹ جیہڑا سانوں، یقین کرو، ساڈے ملک نوں، ہن میں کی آکھاں، پوری دنیا چ کوئی بیوروکریٹ نہیں ہے یار۔ کوئی افسر لے لو، 16 کروڑ دے اُتے اس کول ویگو ڈالا ہے۔ او بھائی کیوں ہے؟ ایہہ تے پٹرول بہت، سب توں زیادہ اوہناں کول تے ایسیاں گڈیاں ہونیاں۔ ہاں، پولیس نوں اچھیاں گڈیاں دے دیو کہ اوہناں نے ڈاکو پکڑنے، چور پکڑنے۔ باقی انتظامی افسران نوں تسی اتنی بڑیاں گڈیاں کیوں دے رہے ہو؟ اس کول تے کلٹس ہونی چاہیدی یار۔ اس کول تے ہونی نہیں چاہیدی، اوہدی اپنی گڈی ہونی چاہیدی۔ اک وقت کلٹس سی، اک وقت کلٹس سی، اس تے نیلی بتی لگی ہوندی سی، تسی دیکھیا۔ ہن اسی کول ویگو ڈالا ہے۔ ویگو ڈالا ہے۔ او یار، نہ کرو اس ملک دے نال۔ دیکھو، ایہہ ملک، یقین کرو، 12 کروڑ عوام غربت دی لکیر وچ چلے گئے نیں، فیر اسی مذاق ہی کردے رہواں گے ایہناں نال؟ اسی سارے مل کے دیکھو، کفایت شعاری کرنی ہے نا، تمام بڑیاں گڈیاں توں تھلے اتر آون۔ ہاں، مل کے کریں، شافیہ نہیں کر رہی۔ سادہ سادہ دیکھو یار، 22 لکھ مربع میل تے پیوند لگے کپڑے لوکاں نے پا کے حکومت کیتی ہے، اسی کیوں نہیں کر سکدے؟ بالکل ہے، بالکل ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ دے ناں تے بنن والا ملک ہے۔ اس دے وچ اگر کرپشن تے سزائے موت کم از کم نہیں رکھ سکدے ہو تے عمر قید ہی رکھ دیو یار۔ اوہ بندہ ساری عمر جیل وچ رہوے، اوہدے بچے ٹینٹ وچ رہون، جیہڑا کرپشن کر کے لیا ہووے، تے ملک دناں ہی ٹھیک ہو سکدا ہے۔ دعا کرو جی، دعا کر سکنے آں۔ ہن اللہ پاک جیہڑا اے ساڈے ملک تے کجھ دعا وی کریے نا اسی، اللہ نے سانوں حکم دتا کہ انج وی کرو، انج وی کرو، خالی دعا تے نہ رہو، نال انج وی کرو۔ اصل مسئلہ اے، دعا کرن والے جیہڑے نیں نا، اوہناں دے تے معاملات ٹھیک نہیں نا۔ دیکھو نا، چائنا کوئی اسلامی ملک نہیں ہے۔ ہاں، ٹھیک ہے، سعودی عرب دے اندر بھی کوئی کسی جرم دی 1% ریشو نہیں ہے۔ اگر چائنا نے اگر اوہی اپنا لیا، دیکھو برطانیہ دے اندر ساڈا لا ہے، اسلامک لا ہے، اور اوہناں دا لا ساڈے کول جیہڑا چھوڑ کے گئے نیں۔ اور ایہہ دیکھو نا، ایہہ ساڈا جیہڑا سول سرونٹ ہے، سول سرونٹ، دیکھو سول سرونٹ، اوہدے ہتھ چ ڈنڈا دے کے ان کے عوام نوں کٹ کے رکھنا ہے، پچھے کرنا ہے، ایہناں نوں نیڑے نہیں آن دینا۔ سرونٹ مار رہے آ۔ کدی کدی اسی سندے آں جی فلانے ڈی سی دا 7 ایکڑ چ گھر ہے تے 50 ایکڑ چ، 50 کنال چ گھر ہے۔ ایہہ کیوں ہے یار؟ اس نوں ختم کر دیو۔ دیکھو، اسی گریڈ دا افسر اسلام آباد وچ 1 کنال، 10 مرلے دے سرکاری کوارٹر ہی رہندا ہے، اسی گریڈ دا آدمی۔ تے اسی گریڈ دا آدمی جدوں پنجاب وچ یا کسی وی ضلع چ چلے جاوے تے اوہ 50 کنال، مطلب 50 کنال دی کوٹھی کیوں رہندا؟ حکومت نوں اج تک ایہہ سوچ نہیں آئی یار، ایہنوں ٹھیک کر لین۔ اوہ باقی جگہ سکول بنا دیو، ہسپتال بنا دیو، لوکاں دی مشکلات دور کرو۔ اگر ایسا نہیں کرو گے تے فیر اسی اسی طرح دلدل وچ پھسے رہواں گے۔